بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ دے نال شروع جڑا حدو مہربان بہت رحم والا ہے۔ اقتربت الساعة وانشق القمر، قیامت نیڑے آئی تے چند پاٹ گیا۔ وَإِن يَرَوْا آيَةً يُعْرِضُوا وَيَقُولُوا سِحْرٌ مُسْتَمِرٌ، تے جو مشرک کوئی نشانی یعنی معجزہ ویکھن تا منہ پھیر لیندے تے کہندے نے اے ایک جادو ہے لنگ جان والا۔ وَكَذَّبُوا وَاتَّبَعُوا أَهْوَاءَهُمْ وَكُلُّ أَمْرٍ مُسْتَقِرٌ، تو نہ چٹلایا کہ اپنی خواہشاں دے پیچھے ٹرے تے ہر کم اخیر نو پجن والا ہے۔ وَلَقَدْ جَاءَهُم مِّنَ الْأَنبَاءِ مَا فِيهِ مُزْدَجَرٌ، تے بلا شبہ یقیناً انہاں کول کوئی خبراں آ ہٹیاں نے جنہاں وی ٹان ٹپڑدا سربند دے۔ حکمت بالغۃ فما تغنی النذر، کمال نو اپنی دانائی دی گل پھر بھی ڈراؤن والیاں شیواں فائدہ نہیں دیندیاں۔ فتول عنہم یوم یدعو الداعی الی شیء نکر، سو اے نبی انہاں والوں منہ موڑ لو جس دن صدن والا بہت ناگوار شے ول سدے گا۔ خش عن ابصارهم یخرجون من الاجداث کأنہم جراد منتشر، انہاں دی اکھاں نیویاں ہون گیاں قبراں وچوں انج نکلن گے جویں واقعی او کھلریاں ہویاں ٹڈیاں ہون۔ مہطعین الی الداع یقول الکافرون هذا یوم عسر، او بلاؤن والے ول عاجزی نال ترکھے ہون گے، کافر کہن گے اے بڑا اوکھا دن نے۔ کذبت قبلهم قوم نوح فکذبوا عبدنا وقالوا مجنون وازدجر، انہاں تو پہلوں نوح دی قوم نے چٹلایا سی، سو انہاں ساڈے بندے نو چٹلایا تے آکھیا دیوانہ ہے تے چھڑک دتا گیا۔ فدعا ربه انی مغلوب فانتصر، پھر انہیں اپنے رب اگے فریاد کی تھی واقعی میں عاجز آیا سو تو ہی بدلہ لے۔ ففتحنا ابواب السماء بماء منہمر، پھر اسی زور و زور ورن والے پانی نال آسمان دے بوئے کھول دیتے۔ وفجرنا الارض عیونا فالتقى الماء على امر قد قدر، تے اسی زمین نو چشمیاں نال پاڑ دیتا، پھر سارا پانی رول کے ہو گیا اس کام لئی جدا فیصلہ ہو چکیا سی۔ وحملناه على ذات الواح ودسر، تے اسی اس یعنی نوح نو پھٹیاں تے میخاں والی بیڑی تے سوار کیتا، تجری بأعیننا جزاء لمن کان کفر، ساڈی اکھاں سامنے چل رہی سی اس بندے دے بدلے لئی جدا انکار کیتا گیا سی۔ وَلَقَدْ تَرَكْنَاهَا آيَةً فَهَلْ مِن مُدَّكِرٍ، تے بلا شبہ یقیناً اسی اس بیڑی نو ایک نشانی بنا چھڑیا، پھر پلا ہے کوئی یاد دلان والا۔ فَكَيْفَ كَانَ عَذَابِي وَنُذُرِ، پھر میرا عذاب تے میرا ڈراؤنا کیسا سی۔
وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ تے بلا شبہ یقیناً اسی قرآن و نصیحت لئی آسان کیتا ہے، پھر بھلا ہے کوئی یاد دلان والا۔ كذبت عاد فكيف كان عذابي ونذر۔ قوم عاد نے جھٹلایا، پھر میرا عذاب تے میرا ڈراؤنا کیسا سی۔ إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر۔ بے شک اسی انہاں تے ایک دائمی نحوست والے دہاڑے تیز ہنیری کلی، تنزع الناس كأنهم أعجاز نخل منقعر۔ وہ لوکاں نوں اینج چک چک سٹ دے سی جویں کھجور دے مڈو پٹے موچھے ہون۔ فكيف كان عذابي ونذر۔ پھر میرا عذاب تے میرا ڈراؤنا کیسا سی۔ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ تے بلا شبہ یقیناً اسی قرآن نو نصیحت لی آسان کیتا ہے، پھر بھلا ہے کوئی یاد دلان والا۔ كذبت ثمود بالنذر۔ قوم سمود نے ڈران والیاں نو جھٹلایا، فقالوا أبشرا منا واحدا نتبعه إنا إذا لفي ضلال وسعر۔ تا آکھن لگے بھلا سی اپنے وچوں ایک کلے بندے دے مگر لگ جائیے، بے شک اسی تے تد ضرور گمراہی تے پاگل پن وچ ہوواں گے۔ أَأُلْقِيَ الذِّكْرُ عَلَيْهِ مِن بَيْنِنَا بَلْ هُوَ كَذَّابٌ أَشِرٌ۔ بھلا ساڈے وچوں ایدے تے ذکر اتاریا گیا نہیں، سگو بہت جھوٹا متکبر ہے۔ سَيَعْلَمُونَ غَدًا مَنِ الْكَذَّابُ الْأَشِرُ۔ ہن کل ہی انہاں نوں پتہ لگ جاوے گا بھئی کون بہتا جھوٹا متکبر ہے۔ إِنَّا مُرْسِلُو النَّاقَةِ فِتْنَةً لَهُمْ فَارْتَقِبْهُمْ وَاصْطَبِرْ۔ بے شک اسی انہاں دی آزمائش لئی اونٹنی کلن والے ہاں، سو اے سالے تو انہاں نوں اڑیک تے صبر کر۔ وَنَبِّئْهُمْ أَنَّ الْمَاءَ قِسْمَةٌ بَيْنَهُمْ كُلُّ شِرْبٍ مُحْتَضَرٍ۔ تے انہاں نوں خبر کر دے واقعی انہاں وچکار پانی دے حصہ وانڈ ہوئے گی، پین دی ہر واری تے حاضر ہونا پوے گا۔ فنادوا صاحبهم فتعاطى فعقر۔ پھر انہاں اپنے ساتھی نوں سدیا، سو انہیں انہوں پھڑیا تا کچھاں کپ دیتیاں۔ فكيف كان عذابي ونذر۔ پھر ویکھو میرا عذاب تے میرا ڈراؤنا کیسا سی۔ إنا أرسلنا عليهم صيحة واحدة فكانوا كهشيم المحتضر۔ بے شک اسی انہاں تے ایک کوئی جانگر کلی، پھر وہ واڑ والے دی متی ہوئی واڑ وانگو ہو گئے۔ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ تے بلا شبہ یقیناً اسی قرآن و نصیحت لئی آسان کر دیتا ہے، بھلا پھر ہے کوئی یاد دلان والا۔ كذبت قوم لوط بالنذر۔ لوط دی قوم نے ڈراؤن والیاں نوں چٹلایا۔ إنا أرسلنا عليهم حاصبا إلا آل لوط
لوط نجيناهم بسحر بے شک اساں انہاں تے پتھر وران والی ہنیری کلی لوط دے گھر والیاں سوا اسی انہاں نوں سرگی ویلے بچا لیا نعمة من عندنا كذلك نجزي من شكر اپنے کولوں احسان کر دیا ہویا اسی انجے انہوں صلہ دینے جڑا شکر کرے وَلَقَدْ أَنذَرَهُمْ بَطْشَتَنَا فَتَمَارَوْا بِالنُّذُرِ تے بلا شبہ یقیناً انہوں نے ساڑی پکڑ تو ڈرایا سی پھر انہاں ڈراوے وچ شک کیتا وَلَقَدْ رَاوَدُوهُ عَنْ ضَيْفِهِ فَطَمَسْنَا أَعْيُنَهُمْ فَذُوقُوا عَذَابِي وَنُذُرِ تے بلا شبہ یقیناً انہاں اس کول او دے پرونیاں نو پھسلانا چاہیا پھر اساں انہاں دے دیدے مٹا دیتے سو چکھو میرا عذاب تے میرا ڈراؤنا وَلَقَدْ صَبَّحَهُمْ بُكْرَةً عَذَابٌ مُسْتَقِرٌ تے بلا شبہ انہاں تے تڑکے ہی نہ ٹلن والے عذاب نے تاوا بول دیتا فَذُوقُوا عَذَابِي وَنُذُرِ سو چکھو میرا عذاب تے میرا ڈراؤنا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ تے بلا شبہ یقیناً اسی قرآن و نصیحت لی آسان کیتا پھر پلا ہے کوئی یاد دلان والا وَلَقَدْ جَاءَ آلَ فِرْعَوْنَ النُّذُرُ تے بلا شبہ آل فرعون کول ڈراؤن والے آئے كذبوا بآياتنا كلها فأخذناهم أخذ عزيز مقتدر انہاں ساڑیاں سبھی نشانیاں چٹلائیاں پھر ایسا انہاں نوں ایک زبردست قدرت والے دی پکڑ طرح پھڑ لیا أكفاركم خير من أولئكم أم لكم براءة في الزبر مکے والیو بھلا تاڑے کافر انہاں کافران نوں چنگے نے یا تاڑے لی پچھلیاں کتاباں وچ کوئی چھٹکارا ہے أم يقولون نحن جميع منتصر کی او مشرک کہندے نے بھئی اسے تگڑا ٹولا بدلہ لین والے ہیں سيهزم الجمع ويولون الدبر بہت چھیتی او ٹولا ہار جاوے گا تو کنڈا پرتا کے نسن گے بل الساعة موعدهم والساعة أدهى وأمر سکو قیامت انہاں دے وعدے دی کڑی ہے تے قیامت بہت وڈی بلا تے بڑی تلخ ہے إن المجرمين في ضلال وسعر بے شک مجرم لوگ گمراہی تے پاگل پن وچ نے يوم يسحبون في النار على وجوههم ذوقوا مس سقر جس دہاڑے او دوزخ وچ اپنے منہ پر نے کسیٹے جان گے آکھیا جاوے گا تسی اگ دا ٹونا چکھو إنا كل شيء خلقناه بقدر بے شک جڑی بھی شے اساں انہوں ایک اندازے نال پیدا کیتا ہے وما أمرنا إلا واحدة كلمح بالبصر تے ساڈا حکم نہیں ہوندا پر اکو واری جویں اکھ دا پلکارا وَلَقَدْ أَهْلَكْنَا أَشْيَاعَكُمْ فَهَلْ مِن مُدَّكِرٍ تے بلا شبہ یقیناً اسی تاڑے ورگے کئی ٹولیاں نو تباہ کر ہٹیاں پھر پلا ہے کوئی
یاد دلان والا۔ وَكُلُّ شَيْءٍ فَعَلُوهُ فِي الزُّبُرِ تے ہر شے جو نہ کیتی او کھاتیاں تے چڑھیے۔ وَكُلُّ صَغِيرٍ وَكَبِيرٍ مُسْتَطَرٍ تے ہر نکا وڈا عمل لکھیا ہویا ہے۔ إِنَّ الْمُتَّقِينَ فِي جَنَّاتٍ وَنَهَرٍ بے شک پرہیزگار باغاں تے نہراں وچ ہون گے۔ فِي مَقْعَدِ صِدْقٍ عِندَ مَلِيكٍ مُقْتَدِرٍ سچ دی بیٹھک وچ بہت وڈے قادر بادشاہ دے حضور۔